قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم واللہ غفور رحیم۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دنیا دے اندر انسان طبی طور تے کچھ رشتیاں دی طرف اور کچھ چیزاں دی طرف طبی طور تے مائل ہوندا ہے۔ وہ سمجھدا ہے کہ میریاں عقیدتاں اور محبتاں دا محور اور مرکز فلاں ہستی، فلاں شخصیت، فلاں صاحب نے، لیکن ان تمام عقیدتاں اور محبتاں نو اگر بحیثیت ایک مسلمان، بحیثیت ایک مومن دیکھا جائے تو بجائے اس دے کہ ایک مسلمان دنیا دے مال و زر نال سب تو زیادہ محبت رکھے، کاروبار نال سب تو زیادہ پیار رکھے، اپنے اعزاء و اقارب نال سب تو زیادہ محبت اور پیار رکھے، دنیاوی لحاظ نال بتقاضا بشریت ہر انسان دے اندر انہاں چیزاں دی محبت پائی جاندی ہے، لیکن ایمانی لحاظ نال ایک مسلمان دی تمام عقیدتاں دا محور، تمام محبتاں دا مرکز وہ ہے ذات محمد مصطفیٰ دی صلی اللہ علیہ وسلم کہ ساری کائنات نالوں بڑھ کے ماں باپ نالوں، بھیناں بھراواں نالوں، مال و منال نالوں، رشتہ داراں نالوں، دنیاوی عہدیاں نالوں، اقتدار نالوں، تمام نالوں بڑھ کے ایمان دا تقاضا اے وے کہ محبت کیتی جائے۔ تو آمنہ دے لال علیہ السلام دے نال ایک بات ذرا ذہن نشین فرما لو، نبی پاک علیہ السلام ساڈیاں محبتاں دے محتاج نہیں کہ اگر اسی نبی پاک نال محبت نہیں رکھاں گے خدا نخواستہ اونا دی شان اچ گھاٹا پہ جائے گا، اونا دی عظمت دے اندر کمی واقعہ ہو جائے گی۔ اسی آقا نال محبت کریے تے پاویں نہ، حضور علیہ السلام نہ عقیدت کوئی رکھے تے پاویں نہ، جو اللہ نے عظمتاں تے شانہ اپنے محبوب علیہ السلام نو عطا فرمانیاں سن، عطا فرما دیتیاں نے، اونا دے اندر دن با دن اضافہ ہی ہندہ جا رہے ہیں۔ اسی اگر پیارے پیغمبر علیہ السلام نال پیار دا اظہار کرنے ہیں، محبت و عقیدت دا اظہار کرنے ہیں، پیارے پیغمبر علیہ السلام آپ دی سیرت دا تذکرہ، آپ دی صورت دا تذکرہ، آپ دے کردار دا تذکرہ، آپ دی گفتار دا تذکرہ، حضور علیہ السلام دی جلوت و خلوت دا تذکرہ،
آپ دے لیل و نہار دا تذکرہ، نبی پاک علیہ السلام دے ماہ و سال دا تذکرہ اگر اسی کرنے تو اے دا مطلب اے نہیں کہ اے دے نال نبی پاک علیہ السلام دی عظمت دے اندر زیادہ اضافہ ہوندہ ہے۔ اللہ نے انہاں ساریاں چیزاں تو اپنے محبوب علیہ السلام نو بلند و بالا خود فرما دیتا ہے۔ آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ تے غور فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت و اعلان فرما دیو۔ فرمایا قل ان کنتم تحبون اللہ، یہی میرے ذمہ عنوان، قل ان کنتم تحبون اللہ۔ قرآن تیری عظمت تو صدقے جاواں، لاکھ وار قربان جاواں۔ قل ان کنتم تحبون اللہ۔ لوگوں مسلک اہل حدیث نوٹ فرما لو، اللہ دے فضل و رحمت دے نال میرا مسلک تے میرا عقیدہ اے وے، آمنہ دے لال علیہ السلام نال محبت ایمان نہیں بلکہ این ایمان ہے۔ کہ حضور علیہ السلام دی محبت ایک مسلمان دے دل دے اندر نہیں تے سمجھ لے اللہ دے دربار اندر او دے اسلام دی ضرورت ہی کوئی نہیں۔ فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ رب العالمین فرما رہے نے ان کنتم تحبون اللہ، اگر تسی اللہ نال محبت رکھنا چاہتے ہو۔ ہن سوال پیدا ہوتا ہے، بڑیاں بڑیاں عبادات نے، نماز پڑھنا بہت بڑی عبادت ہے، روزہ رکھنا بہت بڑی عبادت ہے، حج کرنا بہت بڑی عبادت ہے، صدقات و خیرات بہت بڑیاں عبادات نے، پر اللہ ذوالجلال والاکرام نے اے نہیں فرمایا ان کنتم تحبون اللہ، اگر اللہ نال محبت رکھنا چاہتے ہو نمازاں بہتیاں پڑھیا کرو۔ حالہ بڑی اہم بات ہے نا، نماز ایسا عظیم دین دا ستون ہے کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے ان تمام عبادات دے بارے اپنی زبان نبوت و خود اعلان فرمایا۔ آپ فرماندے نے بنی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ والحج وصوم رمضان۔ آپ نے پنجا چیزاں دا ذکر فرمایا، فرمایا اے اسلام دی بنیاد، اینا پنجا چیزاں تے اسلام دی بنیاد ہے۔ نماز بڑی وڈی عبادت ہے، لیکن اللہ ذوالجلال نے یہ نہیں فرمایا نمازاں بہتیاں پڑھے آجے، روزے بہتے رکھے آجے، حج زیادہ کرے آجے، عمرے زیادہ کرے آجے، عبادات زیادہ کرے آجے۔ آنکھیں آکیے ان کنتم تحبون اللہ، اگر تسی اللہ نال محبت رکھنا چاہتے ہو مالک جی پھر کیڑا طریقہ اختیار کریے، کیڑا رستہ اختیار کریے۔ فرمایا اے میرے محبوب پیغمبر جی تسی اپنی زبان نبوت و اعلان فرما دیو فاتبعونی یحببکم اللہ۔ اللہ نال
نال محبت رکھنا چاہندے ہو آمنہ دے لال دے تابعدار بن جاؤ اگر مصطفیٰ دے تابعدار بنو گے نمازاں بھی وچے آ جان گیاں روزے بھی وچے ہی آ جان گے صدقات و خیرات بھی سارے وچے ہی آ جان گے فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ ایک اور انداز نہ سمجھئے یا اللہ اساں دنیا دی اندر ویکھیا لوگ تو اڈا قرب حاصل کرنے واسطے اپنے اپنے رستے اپنائے نے کوئی جنگلیں چ جا کے چلے کٹ دے پیا وہ سمجھ دے کہ اس بہانے میں رب العالمین دا مقرب بن جاواں گا اللہ کہیاں نے کھوچ لطالم کہیاں نے تے چلا کشی کر دینے پیا وہ سمجھ دینے کہ اس بہانے تے طریقے میں رب دا مقرب بن جاواں گا اللہ کسے نے اپنیاں لیٹاں ودا یعنی تے سرچ سا پائی ہے وہ سمجھ دے میں ایس رستے چل کے اللہ دا قرب حاصل کر سکنا میرے مالکہ انہاں سارے رستے چو کیڑا رستہ ہے جس رستے تے چل کے تو اڈا قرب میسر آئے گا فرمایا لوگو آؤ میں تو انو ایک شارٹ کٹ رستہ دساں کہ ساری کائنات نالو اپنے ناتے توڑ کے ساری کائنات نالو اپنے رشتے توڑ کے آمینہ دے لال دے تابعدار بن جاؤ میں تو انو اپنا پیارا بنا لواں گا قرآن دا فیصلہ تے اعلان ہے اللہ ذوالجلال فرمان دے نے ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اور قرآن دا دوسرا مقام اللہ ذوالجلال والی کرام نے یہ سارے رشتے یہ سارے ناتے نام لے لے کے وضاحت دینا نام لے لے کے ذکر فرمایا کل ان کان آباؤکم کہہ دو ہمت کرو اجے تے ابتدائے تے اے حال انتہا ہو رہے کی بنے گا ہے اجے تے ابتدائے اللہ دے قرآن نبی پاک علیہ السلام نال محبت عقیدت دا اظہار کریا کرو پروانیو قرآن دیو ماشاءاللہ مرکزی جمعیت اہل حدیث دے اکابرین قائدین ماشاءاللہ سٹیج تے جلوہ افروز نے اہل حدیث یوتھ فورس دے شہباز نوجوان اللہ انہاں سارے جوانہ دیاں جوانیاں چ برکتاں فرمائے اللہ میری جماعت دے بزرگاں دیاں کاوشاں محنتاں کوشاں اپنے دربار دے اندر قبول فرمائے آو اللہ دا قرآن سے بات فرمانا اللہ ذوالجلال فرمان دینے کل ان کان آباؤکم قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترزونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین ایک ایک رشتے تے ایک ایک تعلق دا ذکر فرمایا ان کان آباؤکم اگر تو اڈے باپ و ابناؤکم تے تو اڈے بیٹے و اخوانکم تے تو اڈے پائی و ازواجکم تے تو اڈیاں بیویاں و عشیرتکم تو اڈی قوم تے تو اڈا قبیلہ و اموال اقترفتموها
او مال جڑے تسی کماندے ہو وتجارتن تخشون کسادہا او تجارت جدے نقصان تو تسی ڈر دے ہو ومساکن ترضونہا او تواڈے محلات کوٹھیاں جڑے تواڈے پسندیدہ نے احب الیکم من اللہ ورسولہ اگر یہ ساریاں چیزاں تو انو اللہ تے او دے رسول نالو بہتیاں پیاریاں لگ دیاں نے گجراں والیوں ایک گل ذرا ذہن نشین فرما لو ماں باپ نال محبت کرنا گناہ نے اپنی اولاد نال محبت کرنا جرم نے اپنے خاندان تے قبیلے تے برادری نال پیار محبت کرنا جرم نے اصل جیڑا اللہ دے قرآن نے نقشہ کھچیا رب العالمین دے قرآن نے جیڑا مسئلہ سمجھایا کہ ساری کائنات نالوں بڑھ کے اگر محبت کرنی ہے تے آمنہ دے در یتیم علیہ السلام نال محبت ماں باپ نال محبت کرو ضرور کرنی چاہی دیئے پر آمنہ دے لال نالوں زیادہ نہیں اپنی اولاد نال محبت کرو پر اللہ رسول نالوں زیادہ نہیں اپنے بیوی بچیاں نال محبت کرو پر اللہ رسول نالوں زیادہ نہیں اللہ ذوالجلال میں تیرے قرآن دی عظمت تو صدقے ایک ایک رشتہ دار رب نے ذکر فرما دیتا ان صحابہ دیاں زندگیاں تے ذرا نظر دوڑائیے میرے پاک پیغمبر علیہ السلام دے پروانے جنہ محبت مصطفیٰ نو اپنے سینے دے اندر موجزن رکھیا جنہ پیارے پیغمبر علیہ السلام دی محبت نو اپنی زندگی دا مقصد تے مرکز بنا لیا اپنی زندگی دا محور بنا لیا میرے آقا علیہ السلام دی ذات گرامی ساڈا ایمان تے عقیدہ محمد کی جس دل میں الفت نہ ہوگی محمد کی جس دل میں الفت نہ ہوگی سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی پٹکتا رہا ہے پٹکتا رہے گا پٹکتا رہا ہے پٹکتا رہے گا محمد سے جس کو عقیدت نہ ہوگی اور ساڑیاں تے محبتاں دا مرکز تے محور آمنہ دے لال علیہ السلام دی ذات مبارکہ اسیانیہ سارے پیار تے تعلق اپنی جگہ ماں باپ دی محبت اپنی جگہ رشتہ داراں دی محبت اپنی جگہ خاندان دی محبت اپنی جگہ علماء دا پیار اپنی جگہ اولیات اتقیات علماء صلحاء انہاں دی محبت اپنی جگہ اگر ترازو لگایا جائے اس ترازو دے ایک پلڑے دے اندر ماں باپ ہوئے بہنا پرہا ہون رشتہ دار ہون یار بیلی ہون سجن ساتھی ہون زنو فرزند ہون اور دوسرے پلڑے دے اندر آمنہ دے در یتیم ہون سارا جہان چھڑیا جا سکتا ہے نہ رب دا قرآن چھڑیا جا سکتا ہے نہ آمنہ دا لال چھڑیا جا سکتا ہے مسلک اہل حدیث دی دعوت پیغام وے اللہ ذوالجلال فرماندے نے ان کان آباؤکم ذرا اندازہ کرے آجے انہاں پروانے آ تو ان کان ایندنا دوویں باپ بیٹا بیٹھے نے سیدنا جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ تے نبی پاک علیہ السلام دے یار غار میرے پاک پیغمبر علیہ السلام دے ہمراہ جناب صدیق اکبر انج بیٹا سامنے بیٹھا ہے عرض کردہ ابا جان محبت دی گل ہے نا اے میرے ابا جان ابا جی گل اے وے میدان بدر دے اندر میں دشمنان اسلام دیاں فوجاں اندر تسی آمنہ دے لال علیہ السلام دیاں فوجاں والوں سو ابا جی لڑ دے ہاں ایک نہیں دو نہیں کئی مرتبہ تسی میری تلوار دی زد وچ آئے کئی مرتبہ
وا میری تلوار دے تھلے آئے، ابا جی میں توانوں باپ سمجھ کے چھڈ دیندا رہا، باپ سمجھ کے معاف کر دیندا رہا۔ ہن بندہ سوچدا ہی ہے نا بھئی آخر پتر ہویا تے پھر خاص کر کے بچیاں نال تے بندے دی محبت تے بندے دا پیار ہی کچھ جدا ہوندا ہے، انوکھا ہوندا ہے۔ تے چلو ہن منڈا کہن ڈیا تے چلو اے دی بھی دیر رکھنی کر لینی چاہیے۔ اگر اے اپنی محبت دا اظہار کر رہا، ابا جی تسی کئی دفعہ میری تلوار دی زد وچ آئے تے میں تانوں باپ سمجھ کے معاف کر دیندا رہا، تے چلو چند جملیاں نال بچے دی حوصلہ افزائی ہو جائے گی، سمجھے گا ابا جی نو میرے نال بڑا پیار ہے، ابا جی نو میرے نال بڑی محبت ہے۔ تے کہہ سکتے سن آہو بھئی تو بھی کئی بار میری تلوار تھلے آیا، میں سمجھیا چلو پتر ہے تے ہن پتر نو بچا لینا چاہیے۔ پر سونےو گل تے ایتھے وے، ایمان دا امتحان ایتھے وے۔ جناب صدیق اکبر نے اے نہیں فرمایا، جناب ابو بکر فرماندے نے گل سن لے بیٹا، میں کئی دفعہ تیری تلوار دی زد وچ آیا تے تو مینوں باپ سمجھ کے معاف کر دیندا رہا۔ مینوں اللہ ذوالجلال دی قسم ہے جے ایک دفعہ بھی کتے تو میری تلوار دے تھلے آ جاندا، میری تلوار دی زد وچ آوندا، میں پتر سمجھ کے معاف نہ کردا، نبی دا دشمن سمجھ کے میں تیری گردن اڑا دیندا۔ یار کدی اپنیاں محبتاں دا اندازہ کریے نا، اپنیاں محبتاں دا بھی کدی امتحان لئیے۔ ساڈیاں محبتاں اسی ماں باپ نال محبت کرنے ہاں، رشتہ داراں نال محبت کرنے ہاں، لیکن کس انداز نال؟ لو جناب ویکھو نا ہن منڈے دا بیاہ کرنا ہے تے ٹھیک ہے جناب، مسئلے مسائل اپنی جگہ نے، لو جی شریعت اپنی جگہ، لیکن ویکھو نا ہن منڈے دے بیاہ تے جے کنجر نہ نچائیے تے پھر مامے روس جاندے نے، منڈے دے بیاہ تے فوجی بینڈ نہ لے آئیے تے نانکے روس جاندے نے، لو جناب فلانی رسم نہ کریے تے برادری دے وچ نک نہیں رہندا۔ اسی نک بچاندے پجاندے اپنا ایمان تباہ کر لینے ہاں، اسی رشتے داریاں بچاندے بچاندے اپنا ایمان خراب کر لینے ہاں۔ انہاں نے سارا کچھ آمینہ دے لال علیہ السلام دے فرمانے گرامی تو قربان کر دیتا، نبی پاک علیہ السلام دی عقیدت آپ دی محبت تو قربان کر دیتا۔ آؤ ذرا غور فرمایا دے، نبی پاک علیہ السلام دے نال پیار کرنے والے اور ماں باپ تے رشتہ دار تے رہ گئے ایک پاسے، اونا تے اپنی جاناں دی بھی پرواہ نہ کیتے، او تے رہ گئے ایک پاسے، اونا اپنے جاناں بھی اللہ رسول دے احکامات دے مطابق اونا نو اللہ دے رستے دے اندر قربان کرنا اپنے واسطے باعث ساد افتخار سمجھیا۔ غور کرے آج ذرا انج میدان جنگ دے اندر دشمنان اسلام نال آمنا سامنا ہویا، نبی پاک علیہ السلام دے پروانے دشمنان اسلام نہ مقابلہ کر دینے پہ تھوڑی دیر واسطے نا شیطان ظالم نے ایک خبر پھیلا دیتی ہے کہ محمد علیہ السلام نو معاذ اللہ شہید کر دیتا گیا۔ خبر پھیلی پر آپے گنڈے دا بھی تو آنو پتہ ہے نا، او دے اپنے اثرات ہوندے نے۔ خبر پھیلی کئی صحابہ تلواراں سوٹ کے بہ گئے نے، آندے نے جے آمینہ دے لال ہی نہیں رہ تے اساں ہوں لڑائی کا دے واسطے کرنی ہے، جے مصطفیٰ علیہ السلام دنیا تے تشریف نہیں رکھ دے تے پھر اے جنگاں تے جہاد کا دے واسطے کرنا۔ میرے آقا علیہ السلام دا ایک پروانہ کولوں دی گزریا، کہن لگے ہوئے ساتھیو گل سنونا، اے میں بدل ہو کے بہ گئے ہو، جڑے دین تو جے آمینہ دے لال اپنی جان قربان فرما گئے نے تے پھر سانو دنیا تے رہن دی ہن ضرورت ہی کوئی نہیں۔ صحابہ دی ہمت بدے، ادھروں میرے پاک پیغمبر علیہ السلام آپ دا گھیرا دشمنان اسلام تنگ کری جا رہے ہیں، انہاں دا ارادہ تے پروگرام ہے کہ موقع بنیا نعوذ باللہ العیاذ باللہ محمد نو ختم ہی کر دیتا جائے، انہاں نو قتل کر دیتا جائے۔ کچھ پاک پیغمبر علیہ السلام دے اردا گرد پروانے نے حضرت سعد رضی اللہ تعالی عنہ واسا تیری قسمت دے کے
کہنے تیرے نصیبے دے کے آ کہنے ساتھ تینو اللہ نے جیڑا شرف تے تمغہ عطا فرمایا میں مننا وا جناب ابو بکر صدیق نو اللہ نے دنیا جہان دیاں عزتاں نال مالا مال فرمایا جناب فاروق اعظم نو اللہ نے عزتاں عطا فرمایا نے عثمان و حیدر نو اللہ نے بڑیاں شاناں عطا فرمایا نے ایک تمغہ جناب سعد نو میرے پاک پیغمبر علیہ السلام عطا فرما رہے نے حضرت سعد دا نشانہ بڑا مضبوط نشانہ سے تے نبی پاک علیہ السلام دے سجے کھبے نے کدی سجے ہو کے انج تیر برساندے نے کافراں وال کدی کھبے پاسوں آقا دا دفاع کر دے حفاظت کر دے تے کافراں تے تیر برساندے نے کدی سامنے نبی پاک علیہ السلام دے کافراں وال تیر برساندے نے تے ہن نبی پاک دی محبت بھی ویکھے آ دے آپ فرماندے نے ارم یا سعد سبحان اللہ ارم یا سعد اے او پیارے الفاظ آج تیری محبت میری محبت اسی آنے سونےوں توڑے تو ساڑھے ماں باپ قربان سونےوں توڑے تو ساڑھے پہنا پرا قربان ساڑھا خاندان قربان ساڑھیاں برادریاں قربان اے اللہ دے نبی دی توڑے تو ساڑھے بچے قربان تے میرے پاک پیغمبر علیہ السلام نال اینا لفظاں نال اسی محبت عقیدت دا اظہار کرنے ہر مسلمان بتقاضا مسلمان واقعتاً حق بندہ کہ او دے دل اندر سب تو بڑھ کے پیار یا عرش والے خدا دا ہووے یا محمد مصطفیٰ دا ہووے صلی اللہ اور جدے سینے جو حضور دا پیارے کہو صلی اللہ ایمان دا تقاضا ایوے اور واقعاتاً نہیں مولانا بڑی پیاری تے محبت پر ہی بات فرمایا کر دے سن شمشام اللہ تیری قبر نو منور فرمایا کر دے سن تانوار دیوان میں منوار دیوان تانوار دیوان تے منوار دیوان کدے تو کو گال تو اڈے کنی پہ رہی ہے کدے تو مصطفیٰ تو تان حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ لہک کے پڑھیا کر دے تانوار دیوان میں منوار دیوان مدینے دے چان تو میں چانوار دیوان تانوار دیوان میں منوار دیوان مدینے دے چان تو میں چانوار دیوان چاننو بھی کر کے دو کھانوار دیوان میں اولاد تے پینا پائیوار دیوان میں اولاد تے پینا پائیوار دیوان سنے بیویاں باپ مائیوار دیوان میں اولاد تے پینا پائیوار دیوان سنے بیویاں باپ مائیوار دیوان اور میں سردار جگ دے تو جگوار دیوان او دی جتی اتوں میں پاگوار دیوان میرے پاک پیغمبر علیہ السلام جس صحابہ نبی پاک علیہ السلام نال محبت عقیدت دی انتہا فرمان دے او قائد بھی ایسا او رہبر بھی ایسا او رہنمات مقتدہ بھی ایسا او سونے او سپاہ سالار بھی ایسا میرے آقا علیہ السلام فرمان دے نے ارم یا سعد ہور کافراں وال تیر برسا اور کافراں وال تیر برسا تے اگلے الفاظ کی نے فدا کا ابی و امی
میں تسی کائنات دا ہر فرد و بشر محبوب تو سب کچھ اپنا قربان کرنا اپنے واسطے باعث صد افتخار سمجھ دا تے ساری کائنات دے امام فرما رہے نے ارم یا سعد فدا کا ابی و امی فدا کا ابی و امی سعد ہور کافروں وال تیر برسات تیرے تو میرے ماں باپ قربان ہو جان سبحان اللہ سبحان اللہ یعنی رب العالمین دے پاک پیغمبر دے صحابہ نے اپنے محبوب علیہ السلام نال محبت پیار دی انتہا فرما دیتے یو سونیو ایمان دا تقاضا ایوے ایمان دی نشانی ایوے کہ قرآن دے مطابق زندگی گزاری جائے ایمان دی نشانی ایوے آمینہ دے لال علیہ السلام دی سنت تے آپ دے فرمان دے مطابق زندگی گزاری جائے عرش والا کی کہہ رہا ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون كسادها ومساكن ترضونها احب الیکم من اللہ ورسولہ اگر ساریاں چیزاں توانو اللہ تے او دے رسول نالوں بہتیاں پیاریاں لگ دیاں نے اللہ تے او دے رسول نالوں انہاں ساریاں چیزاں نال بہتی محبت و جہاد فی سبیلہ اللہ دے راہ جہاد کرن نالوں اے توانو چیزاں زیادہ چنگیاں تے پیاریاں لگ دیاں نے فرمایا فتربصو پھر تسی انتظار کرو حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین ایمان دا نام نہیں کہ انہاں ساریاں چیزاں نالو دنیاوی انہاں نالو بڑھ کے ایمان دا تقاضا ایوے کہ صرف اور صرف محبت عرش والے خدا نال کیتی جائے اور مدینے والے مصطفیٰ علیہ السلام نال محبت کیتی جائے اگر ایسا ایمان ہے تو الحمدللہ اور اگر خدا نخواستہ ایسا ایمان نہیں تو پھر اس ایمان نو کم از کم اللہ دے قرآن اور نبی پاک علیہ السلام دے احکامات اور آپ دے فرامین دے مطابق بنان دی اور مضبوط کرن دی کوشش کرنی چاہیے پھر انشاءاللہ الرحمن دنیا آخرت دونوں جہان دیاں عزتاں عظمتاں نال اللہ مالا مال فرما دیں گے اللہ کو دعا ہے اللہ سانو سارے آنو مصطفیٰ علیہ السلام دی محبت و عقیدت نصیب فرمائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفر ماشاءاللہ